بسم اللہ الرحمن الرحیم۔ رانجھے نے مائی ملکی دا حکم مننا، منظور کر لینا۔ مائی ملکی نے جدوں کہیا بئی مجھاں چھیڑ، ہیر نے وی کہیا مجھاں چھیڑ، تو رانجھے نے حکم من لیا تے مجھیں فیر چھیڑ لئیاں۔ تو بادشاہ فرماندے نیں، رانجھا ہیر دی ماں دے لگ آکھے، چھیڑ مجھیاں جھل نوں آوندا۔ آئے۔ منگوں واڑ دتا وچ جھانگڑے دے، ہو تے آپ نہا کے رب دھیاوندا اے۔ او بخشن ہار ستار ہے نام تیرا، بخش ہیر ایہہ شغل کماوندا آئے۔ صورت وچ محبوب دی محو ہو کے، ہو اگے نظر دے آن بہاوندا اے۔ تے ہیر ستواں دا مگر کول چھنا، ویکھو رزق رنجیٹے دا آوندا اے۔ او گل پلڑا، او گل پا پلا، پیریں جا پوندی۔ میئے رانجھے نوں عشق مناوندا اے۔ تے میرا مرن جیون تیرے نال میاں، سنجا لوک پیا پس پاوندا آئے۔ پیر اپنے یاد کر ایس ویلے، ہو تے سانوں آسرا جنہاں دے ناں دا اے۔ تے رانجھا جو دے وچ دلگیر ہو کے پنجاں پیراں دا نام دھیاوندا آئے۔ پنجاں پیراں دی آمد ترت ہوئی، ہو ہتھ بنھ کے سیس نواوندا اے۔ تے رانجھا ہیر دوویں ہوئے آن حاضر، اگوں پیر ہن ایہہ فرماوندا، آئے وارث شاہ میاں تساں دوواں تائیں۔ ہو، او پیر ثابتی نال بلاوندا اے۔ رانجھا ہیر دی ماں دے لگ آکھے، چھیڑ مجھیاں جھل نوں آوندا اے۔ منگو واڑ دتا وچ جھانگڑے دے، آپ نہا کے رب دھیاوندا اے۔ بخشن ہار ستار ہے نام تیرا، بخش ہیر ایہہ شغل کماوندا اے۔ صورت وچ محبوب دی محو ہو کے، اگے نظر دے آن بہاوندا اے۔ ہیر ستواں دا مگر گھول چھنا، ویکھو رزق رنجھیٹے دا آوندا اے۔ گل پا پلہ پیریں جا پوندی، میئیں رانجھے نوں عشق مناوندا اے۔ میرا مرن جیون تیرے نال میاں، سنجا لوک پیا بھس پاوندا اے۔ میرا پیر اپنے یاد کر اس ویلے، سانوں آسرا جنہاں دے نام دا اے۔ رانجھا جو اوہدے وچ دلگیر ہو کے پنجاں پیراں دا نام دھیاوندا اے۔ پنجاں پیراں دی آمد ترت ہوئی، ہتھ بنھ کے سیس نواوندا اے۔ رانجھا ہیر دوویں ہوئے آن حاضر، اگوں پیر ہن ایہہ فرماوندا اے۔ وارث شاہ میاں تساں دوہاں تائیں، پیر ثابتی نال بلاوندا اے۔ دوستو، حضور وارث شاہ دا مکمل کلام اس چینل تے دے رہے ہاں۔ جیہڑے دوست حضور وارث شاہ دے کلام نوں سننا، پڑھنا تے سکھنا چاہندے نیں، اوہ اس چینل نوں سبسکرائب کر کے ٹلی نوں نپ لیا جے، تاکہ مکمل کلام تہاڈے تک پہنچ سکے۔ السلام علیکم۔